نات چینل پر پہلی تبسم کلام پیش کر رہا ہوں نی میں بلبل شہر مدینے دیا جڑے عشق والے لوگ نے سرکار دے در تے جاندے نے تے سرکار انہاں نوں بلاوندے نے کئیاں دے دلاں وچ حسرتاں کہ سرکار دے روضے دی زیارت ہو جائے نی میں بلبل شہر مدینے دیا سیو بلبل شہر مدینے دیا کی کرنا ہے باغ بہارانو کی کرنا ہے باغ بہارانو نی میں وچھڑیاں پاک محمد تو شہر مدینے دیا جی سانو عشق نبی دا مرض لگا جی سانو عشق نبی دا مرض لگا نہ کروے کبھی باہر دعا ونج خاک مدینے دیا بڑیاں لیا خاک مدینے دیا کڑیاں لیا جتوں ملتی شفا بیمارانو دی میں بلبل شہر مدینے دیا میرے پاک رسول دا شان ہے کیا میرے پاک رسول دا شان ہے کیا جبریل بھی خاص غلام ریا کہ ملیا شاہ تھی رتبہ بڑا ملیا شاہ تھی رتبہ بڑا نبی پاک دے خدمت دارانو نی میں بلبل شہر مدینے دیا کی مبارک سی معراج دی شب مبارک سی معراج دی شب جد عرش تے پہنچے رسول عرب او ویلا بھی ہو سی کیا ہی عجب او ویلا بھی ہو سی کیا ہی عجب جد یار ملن ود یارانو دی میں بلبل شہر مدینے دیا کدی جاگ نصیبت جاواں میں کدی جاگ نصیبت جاواں میں روزے پاک دا سرما بناواں میں نال پلکا دے جاڑے لگاواں میں نبی پاک دا شہر بازارانو دی میں بلبل شہر مدینے دیا ساری عمر گزاری وچ گناہ ساری عمر گزاری وچ گناہ اسی روز قیامت حال تباہ لسن پاک محمد آپ بچا لسن پاک محمد آپ بچا اٹھے میرے دیا گناہگارانو دی میں بلبل شہر مدینے دیا سید بلبل شہر مدینے دیا دی میں بلبل شہر مدینے